یا الہی تو ہم کو عامل قرآن کر دے، یا الہی تو ہم کو عامل قرآن کر دے، پھر نئے سرے سے مسلمان کو مسلمان کر دے۔ الہی تو رحیم ہے تو کریم ہے میرے مولا، تیری ذات سب سے عظیم ہے، تو کرم اپنا عطا مولا، تیرے کرم پہ ہم کو یقین ہے۔ حمد و ثنا، کبریائی، بڑائی، یکتائی، بادشاہی، شہنشاہی اللہ ذوالجلال والاکرام دی ذات واسطے درود و سلام امام کائنات حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی۔ احباب دے سامنے میں آئندہ خطبہ جمعہ تھوڑا جہا ہٹ کے لے کے آیا ہوں۔ دین اسلام اندر بڑے بڑے حیران کن واقعات پیش آئے نے، اور میں جس واقعات نو بیان کراں گا ایدی تصدیق بہت بڑے وقت دے محدث عالم دین ولی اللہ انہاں دی تصدیق ہے، اور انہاں نے اس واقعات نو بالکل صحیح لکھا ہے۔ کہ اللہ تبارک و تعالی کتنا بڑا قادر ہے، کتنا بڑا غالب ہے۔ بڑے بڑے ایسے لوگ سیلاب اندر آئے، کنی کنی دیر و پانی چ رہے، لیکن اللہ نے انہوں نے بچا لیا۔ کچھ ایسے بھی لوگ سن جنہاں دا کچھ بھی نہیں لبا، کچھ ایسے بھی لوگ نے جڑے کئی دنوں دے بعد انہاں دی لاش مل جائے۔ منوں ایسا بندہ بھی دکھایا گیا ہے کہ جیڑا سیلاب اندر ایک عورت گری ہے اور انہوں بہت دیر ہو گئی، کوئی بندہ اندر نہیں جاندہ کہ انہوں جا کے نکال کے لیا۔ ایسا بندہ دکھایا گیا، نوجوان پتلے جسم دا، وہ گیا اندر، اپنی جان انہیں تلی تے رکھ کے ہاتھے رکھ کے چلا گیا، اور انہیں جا کے نکالیا، اور وہ دا بیان ہے کہ میں جدو انہوں پکڑیا جتھے میرا ہاتھ پیندہ سی وہ حصہ گوشت دا میرے ہاتھ چاہ جاتا سی۔ اس سے بعد انہیں جدو نکال کے باہر لے آیا اور انہوں دفن کر دیتا گیا۔ پھر اس نوجوان نو اللہ دا گھر دکھایا گیا اور انہوں عمرہ کرایا گیا۔
انہیں اپنی جان دی پرواہ نہیں کی تھی، انسانیت دے احترام اندر بہت بڑا اس شخص نے کام کیا۔ اے اللہ دی قدرت دے کرشمے نے، جیویں چاہتا ہے جنوں چاہتا ہے اوتھے نوں بلا لیندہ ہے۔ ایک ایسے نبی دا ذکر کراں گا، ایک ایسے پیغمبر دا جیدی میت بڑے عرصے تو بعد سال ہاں سال گزر گئے، صدیاں گزر گئیاں، وہ دوبارہ مل گئی۔ اور جدو ملی اور ملن دا طریقہ کار کی ہویا اور کس طرح دی میت دوبارہ سامنے آئی۔ کہ دسیا گیا حضرت موسیٰ علیہ السلام ایک بندہ ہے، نبیاں پیغمبراں رسولاں انہاں دیاں جڑیاں میتاں ہوندیاں نے یا انہاں دی روح تو بغیر جسم ہوندا ہے، اللہ انہاں دی حفاظت فرماندا ہے۔ علماء کرام نے دسیا کہ جدو حضرت یوسف علیہ السلام دنیا تو گئے، انہاں دی میت ایک جگہ تے دفن کر دیتی گئی مصر اندر، اور انہاں دا فرمان سی کہ میری میت نوں اے دی نقل مکانی کر دینا، کسی ہور جگہ تے لے جانا۔ انہوں نے کہا بھی او بندہ او عورت کون ہے جے دے علم اندر ہے کہ یوسف علیہ السلام نو فلاں جگہ تے دفن کیتا گیا۔ دسن والیاں نے دسیا ایک بڑھیا ہے، انہوں پتہ ہے کہ یوسف نبی دی میت کس جگہ تے، انہاں تلاش کردیاں اس بڑھیا تک چلے گئے۔ بڑھیا نو موسیٰ علیہ السلام نے بلا لیا، اور میں بڑھیا تینوں پتہ ہے کہ جنہوں اللہ نے ادھی دنیا دا حسن دیتا ہے او دا جسم کس جگہ تے پہ ہے؟ عورت اندھی ہے، ہاں میں نے پتہ ہے، لیکن میں تانوں نہیں دسنا، اور دنیا میں کسے بندے نوں نہیں دسیا کہ اس حسین و جمیل نبی دی میت کس جگہ تھے۔ موسیٰ علیہ السلام نے بڑا کیا، بڑا سمجھایا، لیکن عورت مان نہیں رہی۔ اخیر عورت نے ایک ڈیمانڈ کی تھی، وہ ڈیمانڈ کی تھی؟ اصل واقعہ چلیا پتہ کتھوں سی؟ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے واقعہ سنایا کس طرح؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول نہ ایک بدو آندا سی، یا اللہ دے نبی کو جاندے سی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک دفعہ اس بدو کو گئے تو اس بدو نے فرمایا کہ اللہ دے رسول نبی صلی اللہ علیہ وسلم دے کہن تے انہیں کہا جی اللہ دے رسول میں تو آڈے کول آواں گا۔ یہ بدو چلدا چلدا اللہ دے نبی کو آ گیا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے انہوں بٹھایا، بٹھانے دے بعد فرمایا مانگ یار کی مانگنا ہے؟ انہیں کہا اللہ دے رسول ایک کجاوے والی اٹھنی چاہی دی، کچھ بکریاں چاہی دیاں اے مینوں دے دے۔ نبی صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ کرام نے فرمایا یہ جو مانگدا ہے انہوں دے دیو۔ نال فرمایا او بدو تو کاش بنی اسرائیل دی اس عورت طرح منگدا جس عورت نے منگن تے آئی تے کمال منگیا اس عورت۔ صحابہ کرام کولے بیٹھے سن، فرمایا اللہ دے رسول اس عورت نے کی منگیا؟ فرمایا اس عورت نے پتہ کی منگیا؟ فرمایا میں اے موسیٰ
اس ویلے حضرت یوسف علیہ السلام دے جسم دے متعلق دساں گی جدوں تسی مینوں اس چیز دی ضمانت دیو گے کہ اللہ کل قیامت نو جدوں تانوں جنت عطا کرے جنت وچ اللہ مینوں تہاڈا ساتھ نصیب کر دے۔ موسیٰ علیہ السلام کہنے لگے ایویں کیویں ہو سکتا ہے؟ نہیں، یہ تیری ڈیمانڈ پوری نہیں ہو سکتی۔ اللہ نے اس سے ویلے وحی کی تھی اپنے نبی موسیٰ دی طرف، فرمایا میرے پیارے موسیٰ علیہ السلام، اس عورت نے اس نبی دی بڑی حفاظت فرمائی ہے، ایویں کرو تسی اس ڈیمانڈ نو قبول فرما لو، کل قیامت دا دن ہوئے گا میں اللہ اس عورت نو تہاڈا گوانڈ نصیب فرما دیاں گا۔ فرمایا ٹھیک ہے، اس عورت نو دسیا گیا کہ ٹھیک ہے جی میں تہاڈی ڈیمانڈ قبول کر، بات طے ہو گئی۔ وہ عورت لے کے چل پئی حضرت موسیٰ علیہ السلام ایک ایسے مقام تھے جس مقام تے پانی جمع سی، پانی کھڑا سی۔ فرمایا جنہ پانی یہ دا سارا باہر کڑ دے، انہوں نے سارا پانی باہر کڑ دے، تو باہر کڑیا گیا، بالکل خالی ہو گیا۔ فرمایا ہن اس جگہ پڑ دیو، انہوں نے پڑھ دیتا، تھلے ویکھیا کیے کہ اللہ دا ایک بہت ہی پیارا نبی جیدہ نام حضرت یوسف علیہ السلام ہے، وہ اس مقام تے پہ۔ ہن اس سارا کام موسیٰ علیہ السلام نے کروایا، اس عورت دی ڈیمانڈ پوری کی تھی، وہ کر کے اس مقام تو حضرت یوسف علیہ السلام نے، حضرت موسیٰ علیہ السلام نے جدو حضرت یوسف علیہ السلام نے باہر کڈیا تے حدیث دے اگلے الفاظ نے کہ موسیٰ علیہ السلام دے کڈن دے بعد یوسف علیہ السلام دا حسن انہا سی، انہاں دے چہرے دی روشنی انی سی کہ جنہ رستیاں دے وچوں دی لے کے جا رہے سن وہ سارے رستے روشن ہو گئے اور راہ روشن ہو گئے۔ پھر لے جا کے نقل مکانی کی تھی اور دفن کر دیتا۔ یہ بڑا ایک حیران کن واقعہ پیش آیا، بڑا ہی عجیب و غریب واقعہ پیش آیا کہ جو کہ اللہ تبارک و تعالی نے کر کے دکھایا ہے، اور کئی سالاں دے بعد پروردگار عالم نے دوبارہ یوسف علیہ السلام نو اس انداز دنال دفن کروایا۔ اور قرآن مجید کی کہہ رہے ہیں، اللہ فرماندے نے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تے قرآن نازل ہو گیا میرے رب العالمین دا۔ اللہ فرماندے نے الف لام را تلک آیات الکتاب المبین انا انزلناہ قرآنا عربیا لعلکم تاکلون نحن نقص علیک احسن القصص بما اوحینا الیک ھذا القرآن وَإِن كُنْتَ مِن قَبْلِهِ لَمِنَ الْغَافِلِينَ۔ اللہ فرماندے نے دنیا کائنات دے اندر رہن والے لوگوں اسی بڑے بڑے بہترین قصے بیان کیتے نے، بڑے بڑے واقعات اس قرآن چ بیان ہوئے نے۔ آنا میرے ویرا ایک قصہ میں حدیث پاک اندروں سنانا چاہنا وا۔ حدیث پاک دے اندر میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا، لما نفخ اللہ، اور جدوں میرے اللہ نے حضرت آدم علیہ السلام دے جسم دے اندر روح نو پھونکیا،
روح نو پا دیتا آدم نبی دے جسم دے اندر۔ اللہ پاک نے پیارے آدم نو اپنے سامنے کھڑا کر لیا۔ سامنے کھڑا کرن دے بعد فرمایا فَبَلَغَ الرُّوحُ رَأْسَهُ عَطَسًا۔ اللہ دے نبی فرماندے نے جدو روح سر والے پاسے آئی ہے، جدو سر والے پاسے آئی ہے، حضرت آدم علیہ السلام نے اکھاں کھول لیاں نے۔ جدو اکھاں کھولیاں، اکھاں کھول کے انہاں نو اچھ آئی ہے۔ اچھ آن دے بعد زبان چوکی پڑھ دے دیں الحمد للہ رب العالمین۔ زبان چو میرے رب دی تعریف کی تھی، لیکن آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس بندے نو اچھ آئے اس بندے نو کی کہنا چاہیے دا الحمدللہ۔ سن والے بندے نو چاہیے دا اے دی بات سن کے پڑے یرحمک اللہ، تے جس بندے نو اچھ آئی سی انو چاہیے دا او اگو پڑے یہدیکم اللہ و یصلح بالکم۔ اے لفظ جڑے نے اپنی زبان اندروں ادا کر دوے اللہ پاک دوہاں بندیاں تے اپنی رحمت بھی نازل کرے گا، دوہاں بندیاں نو اللہ ہدایت بھی دے گا۔ آنا میرے ویرا اے بڑا ہی پیارا واقعہ، بڑا ہی پیارا قصہ۔ اللہ فرماندے نے نحنو نقص علیک احسن القصص بما اوحینا الیک ھذا القرآن وَإِن كُنْتَ مِن قَبْلِهِ لَمِنَ الغافلین۔ میرے ویرا جدو بندے دے جسم اندروں روح نکل جاندی ہے، ہاتھ کام کرنا چھڑ جاندے نے، اکھاں کام کرنا چھڑ جاندیاں نے، لیکن جدو جداں جسم اندر روح داخل ہونا شروع ہوندی ہے، جس حصے دے اندر او حصہ زندہ ہونا شروع ہو جاندہ ہے، او حصہ چلنا شروع ہو جاندہ ہے، او حصہ اپنا کام کرنا شروع ہو جاندہ ہے۔ اے میرے رب دی کڈی وڈی قدرت ہے، کڈی وڈی قدرت کامل ہے۔ ہاں سورہ بنی اسرائیل اندر اللہ پاک نے مکے دیاں لوگاں دا واقعہ ذکر کیتا ہے۔ فرمایا مکے دے لوگوں نہ سمجھو اسی دوبارہ زندہ نہیں کر سکتے، فرمایا اسی تو انو زندہ کر سکنے ہاں۔ نال کی فرمایا آسمان پیدا کرنا، زمین پیدا کرنا، انہوں اسی پیدا کیتا ہے۔ فرمایا انسان پیدا کرنا آسان ہے، ایڈا وڈا آسمان پیدا کرنا آسان نہیں ہے۔ اسی او بنا دیتا، اسی زمینہ بنا دیتیاں۔ سورہ بنی اسرائیل پڑھ کے ویکھو، اللہ فرماندے نے اے روح اے دے جسم اندر آدم نبی دے آئیے ہے۔ میرے ویرا سانو اللہ نے ایک سبق دے دیتا ہے، ساڑھے واسطے سبق آ گیا۔ آنا میرے ویرا بڑے بڑے قصے اللہ دے نبی نے دسے نے، پاک نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول ایک ایسا بندہ آیا جس بندے نے اپنے جسم تے ایک باسی انہیں سجان دا ایک جبہ پہنیا ہویا، اس باسی بندے نے ایک سجانی جبہ اپنے جسم تے پہنے ہیں، جدے ریشم دے نال جناب بٹن لگے ہوئے نے بڑے ہی قیمتی جناب، ایدے بٹن پاک نبی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے ویکھیا۔ اے آؤندہ ہی کہن لگا اے نبی محمد صلی اللہ علیہ وسلم تسی کوڑ سوار لوگاں دی عزت ختم کر دیتی ہے، کٹا دیتی ہے، اور اینا چرواہیاں دی عزت نو بڑھا دیتا ہے، زیادہ کر دیتا ہے۔ اینا چرواہیاں دی عزت نو اللہ دے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اس بندے نو پکڑ لیا۔
پکڑن دے بعد میں حدیث پاک چ پڑھیا اے دن جملیاں تے میرے نبی نو اینا غصہ آیا اللہ دے رسول نے نو گریبان تو پکڑ لیا پکڑ کے فرمایا او بے وقوف انسان کیسی بات کرنا ہے کیسی گل کرنا ہے تینو حضرت نوح علیہ السلام دیاں نصیحتاں یاد نہیں نے وصیتاں یاد نہیں نے فرمایا انہاں دی کی نصیحت سی انہاں دی کی وصیت سی فرمایا انہاں جدوں فوت ہون لگے اپنے سارے بیٹیاں نو جمع کر لیا اپنے سارے بیٹیاں نو اکٹھا کر کے نبی نوح علیہ السلام نے اپنے سامنے بٹھا لیا تے بٹھا کے پیارے نوح نے دو چیزاں دسیاں نے دو نصیحتاں کیتیاں دو چیزاں دا حکم دیتا حضرت نوح نبی نے تے دو چیزاں تو روک دیتا نوح نبی علیہ السلام نے تے دو چیزاں دا حکم دے دیتا تے جنہ چیزاں دا حکم دیتا سی پیارے نوح علیہ السلام نے انہاں دو چیزاں دے اندر سب تو پہلی چیز کی ہے جناب نوح نبی کہن لگے نے او میری قوم دیو لوگو او میری اولاد او میرے بیٹیو جدوں تک زندہ رہو ادوں تک اپنی زبان تے پڑھ دے رہو کی پڑھنا فرمایا پڑھ دے رہو پڑھنا کیے لا الہ الا اللہ اے تسی چھڑنا نہیں ہے پڑھ دیا رہنا اے جملے اپنی زبان تے تسی جاری رکھنے نے اپنی زبان دے نال پڑھ دے رہنا فرمایا اینا جملیاں دا فائدہ کی ہوئے گا اللہ ستے زمین ایک پلرے چ رکھ دے ایک پلرے چ اللہ ستے آسمان نو رکھ دے اور دوجے پلرے دے اندر فرمایا اس جملے نو رکھ دے کیڑا جملہ لا الہ الا اللہ اللہ رکھ دے فرمایا جیڑا پلڑا لا الہ الا اللہ والا ہے اے پلڑا وزنی ہو جائے اے پلڑا وزنی ہو جائے گا باغ نبی اللہ دا حضرت نوح نبی کی کہن لگیا فرمایا جے اللہ ستے آسمانہ ستے زمینوں ایک کڑا بنا دے وے جیڑا کڑا بندے دے سامنے کھڑا ہو گیا جنوں کوئی توڑ نہیں سکدا اللہ نے ستے زمینہ دا بنا دیتا ستے آسمانہ دا بنا دیتا نوح نبی کہن لگے اس کڑے نو اگر کوئی چیز توڑ سک دیئے تے او آ جملہ پڑھ لو مرنا لا الہ فرمایا میرے بیٹیو کدی لا الہ الا اللہ تسی نہیں چھڑنا تو آڈی زبان اس کلمے نہ گونج دی روے کل قیامت دا دن ہوئے گا اللہ تو انو جنت عطا کر دے گا اے جملہ پڑھ دے رو میرے آویرہ جنہ مرضی سخت نظر ہے جنہ مرضی سخت جادو ہے اور جنہ مرضی سخت غربت ہے اور جنی مرضی سخت غربت ہے کاہلی ہے قحط سالی ہے پریشانی ہے اور میرے آویرہ جڑی وڈی پریشانی ہے زبان تو پڑھ دا ریا کر لا الہ الا اللہ اللہ دی قسم ساڑھے تے نکے نکے بچیاں نو یاد ہے ماں چولا دن دی بچے نو آندی پوت پڑھ لا الہ الا اللہ تے رب دا نبی دس کے گیا اور جس نبی نو لازم پیغمبر دنیا اندی ہے او کی کہہ رہا اے پڑھیا کرو اے تے پہلی چیز ہے فرمایا میرے بیٹے ہو تسی دوسری چیز کی پڑھنی ہے جی ابا جان دوسری شیعسی کی پڑھیا کریے فرمایا تسی دوسری چیز شروع کر دے ہو میرا اللہ رزق دے دروازے سارے ہی کھول دے
رزق دے دروازے کھول جان گیا. فرمایا او کی چیز ہے؟ فرمایا میں ایک بیٹا ایسی چیز دسن لگا. اے نبی نو اپنے بیٹیاں نو کہہ رہے نے میرے او پتروں میں ایک ایسی چیز دسن لگا وا. اے نہ جملیاں نو مخلوقات جدوں پڑھ دیے میرا اللہ اس مخلوق دے پڑھن دی وجہ تو اپنی اس مخلوق نو میرا اللہ رزق عطا کردا ہے. فرمایا ابا جی او کی جملہ ہے؟ فرمایا بیٹا زبان وچوں پڑھیا کرو سبحان اللہ و بحمدہ. جیڑا بندہ اے پڑھ دا فرمایا اللہ او دے لی رزق دے دروازے کھول دیندا، پریشانیاں دے دروازے بند کر دیندا، بے برکتی بند کر دیندا، او قرضے دور کر دیندا، او میرے ویرا حالات اچھے کر دیا، روزی دا بندوبست پیدا کر دیندا میرا اللہ. تے اینا دوہاں چیزاں نو اللہ دا نبی کہہ رہا چھڑنا نہیں ہے، چھڑنا نہیں ہے، پڑھ دے رہا کرو، پڑھ دے رہا. پھر لیکن ساڑھے واسطے تے بڑا ہے ایک نارمل جی چیز ہے نا، نارمل جی بات ہے، لیکن میرے ویرا کیتے دے معنی دے اندر آ کے دیکھ، دے معنی دے مفہوم نو پڑھ کے پھر عقیدہ بنا لے. عقیدہ کی بنانا ہے؟ رزق دے سکدا تے کون دیندا؟ ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنا ہے؟ اور رزق دا ذمہ میرے اللہ دے ذمہ ہے. بندہ کہہ رہا سبحان اللہ و بحمدہ، میرے اللہ تو پاکے تیری ذات پاکے، اللہ تو پاکے تیری ذات پاکے. آج دو بندہ جملہ زبان جو پڑھ دیا اللہ تو غربتاں تو پاکے، اللہ تو تنگ دستیاں تو پاکے، اللہ تو پریشانیاں تو پاکے، میرے اللہ تو قرضیاں تو پاکے، اللہ تو اینا قرضیاں جو مینوں کھڑ سکنا ہے، اللہ تیری ذات پاکے، میرے اللہ تو غنی ہے، تو ہی رزق دین والا ہے. نبی نو کہہ رہے ہیں کہ پرندیاں نو روزیاں مل دیاں تھے اس جملے دے نال، اور زمین تے رنگن والیاں مخلوقاں نو رزق ملدا تے اس جملے دے نال. اے ساریاں مخلوقاں ہی اے جملہ پڑھ دیاں نے. میرے او پترو تسی یہ جملے شروع کر دیو، اللہ رزق دے دروازے کھول دے گا. حالاں نبی نو ساری زندگی کٹھا کردا رہندا، مال کٹھا کردا رہندا تے جاندیاں پتراں نو دے جا. نہیں ایویں نہیں کیتا، جاندیاں ہویا ایک چیز دے کے گئے، بیٹا آپ پڑھ دے رہے ہو، جنیاں مخلوقاں نے انہاں نو رزق اس جملے دی وجہ تو ملدا ہے، اللہ تانوں بھی رزق اس جملے دی وجہ تو دے گا. آنا میرے ویرا آ جملے پڑھیا کر، جملے پڑھیا کر، پریشان نہ ہویا کر، غم نہ کریا کر. ہاں یہ چیزاں پڑھنیاں نے نال. فرمایا میرے بیٹا دو چیزاں نو چھڑ دینا، اے نہیں کم کرنا. ابا جی دو چیزاں ہور کیڑیاں نے جدی وجہ تو اللہ رزق بند کر دیندا ہے، رزق کٹا دیندا ہے، پریشانیاں آ جاندیاں، دکھ آ جاندے. فرمایا ساری زندگی تو سجدے دے اندر پیار ہے، عبادتاں کردا رہے، ریاضتاں کردا رہے، جے تیری زبان وچوں لفظ نہیں نکلدا لا الہ الا اللہ، اے جملہ جنی دیر تک نکلدا نہیں ہے میرے ویرا تیرے واسطے سارا کچھ ہی ہوڑا ہو گیا، تیری عبادت دا فائدہ کوئی نہیں ہے. کیونکہ آ جڑا جملہ ہے اے دینا بندہ دین اسلام وچ داخل ہو جاندا ہے. میرے بیٹے او شرک نہیں کرنا. میں تانوں تیسری چیز دس کے جا رہے ہیں، شرک نہیں کرنا، کیونکہ شرک میرے رب نو پسند نہیں ہے. میرے بیٹا آج جنی قوم غرق ہوئی ہے، کوئی ود دا پجاری سی، کوئی یغوث دا پجاری سی، کوئی یعوق دا پجاری سی، کوئی نصر دا پجاری سی. میرے بیٹو انہاں نو میرے
میرے اللہ نے سیلاب دی نظر کر دیتا ہے، ہاں میرے بیٹا تسی شرک نہیں کرنا، کیونکہ میرے رب نو شرک پسند نہیں ہے، جیڑی قوم شرک کر دیے میرا اللہ انہاں نو غرق کر دیندا ہے، میرے بیٹا شرک نہیں کرنا۔ چوتھی چیز میرے بیٹا تسی رب نال تکبر نہیں کرنا، کسے فیر نہ تکبر نہیں کرنا۔ صحابہ کرام نے پوچھے اللہ دے رسول سونے کپڑے پونا بھی تکبر ہے؟ فرمایا نہیں نہیں میرے صحابہ، سونے کپڑے پونا تکبر نہیں، سونی جتی پونا تکبر نہیں۔ صحابہ کرام پوچھ دینے ساڑھے کول لوگ بیٹھے ہون سجے کھبے کیا اے تکبر ہے؟ فرمایا اے بھی تکبر نہیں میرے صحابہ، میرے صحابہ تکبر کے نو کہندے نے۔ فرمایا اللہ دے نبی پھر سانو تسی دسو تکبر کے نو کیا جاندہ ہے؟ فرمایا سچی گل نو چٹھلا دینا تے لوکاں نو حقیر سمجھنا، تکبر ہے جیدی ڈیفینیشن میرے نبی نے بیان فرمائی ہے۔ فرمایا میرے صحابہ تکبر کے نو کہندے نے، فرمایا تکبر لوکاں نو حقیر سمجھنا ہے تے سچی گل نو حق والی گل نو چٹھلا دیندا ہے۔ میرے ویرا آ جڑیاں گلاں نے آ جڑا تکبر ہے اے میرے اللہ نو پسند نہیں ہے، تے جیڑی شے میرے رب نو پسند نہیں ہے تے پھر اللہ پریشانیاں نازل کردا ہے۔ آنا میرے ویرا جڑا مسلمان بندہ مومن بندہ او دے بارے اللہ دا قرآن کی کہہ رہا ہے؟ اللہ فرماندے نے فَلَا نُحْيِيَنَّهُ حیاتاً طیبہ، اللہ اندے نے اسی انہوں دولت دے نال نواز دینے ہیں تے انہوں اسی سونی زندگی عطا کر دینے ہیں۔ بڑے بڑے بندے دنیا دے اندر ایسے نے لکھاں کروڑا روپے دے مالک، اللہ نے ہر نعمت دیتی ہے لیکن میرے رب نے دل دا سکون نہیں دیتا، کیونکہ انہاں کو ایمان دی دولت نہیں، انہاں کو اسلام دی دولت نہیں۔ ہاں میرے ویرا اے دولتاں دونوں میرا اللہ ایک مومن بندے دے جسم چ رکھ دے، انہوں دولت دنیا چ ملی نال ایمان ملیا، نمازی بنیا، روزے دار بنیا، عبادت گزار بنیا، بے بہار رب دے راج خرج کیتا ہے، غریباں نال تعاون کیتا، یتیماں نہ کیتا، سلاو والیاں نہ کیتا ہے۔ اللہ پاک او دے دل نو سکون عطا کردے، او دے دل نو اطمینان عطا کردے، او جدو سوندا ہے تے انہوں سکون دی نیند ہوندی ہے، او کاروبار تے جاندا دا دل بڑا مطمئن ہے، سودا کردے بڑے سکون کردے۔ آنا میرے ویرا پاک نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم تے قرآن نازل ہویا، اللہ فرماندے نے نحنو نقص علیکا احسن القصص بما اوحینا الیکا ھذا القرآن وَإِن كُنْتَ مِن قَبْلِهِ لَمِنَ الْغَافِلِينَ۔ توانوں کوئی پتہ نہیں سی، اسی بڑیاں بڑیاں گلاں دسیاں نے توانوں۔ میرے ویرا ایک اور گل دس دے ہیں، بڑی نویں گل تے بڑی پیاری بات احباب دے سامنے آئے گی۔ اللہ دے نبی فرماندے نے جدو بندہ گناہ دا ارادہ کردہ ہے، گناہ دا ارادہ کردہ ہے، اللہ دے نبی فرماندے نے بندے دے بائیں جانب جڑا فرشتہ کھڑا ہے ایک ٹائم رک جاندہ ہے، دوسری گھڑی پھر رک جاندہ ہے، تیسری گھڑی پھر رک جاندہ ہے۔ ادھر بندہ ارادہ کیتا ہے، اللہ دے نبی فرماندے نے بندے نے گناہ کر لیا، اے پھر رک گیا، پہلی گھڑی رکیا گناہ نہیں لکھدا، دوسری گھڑی پھر رک گیا گناہ نہیں لکھیا، تیسری گھڑی پھر رکیا
गुनाह नहीं लिखिया, जबकि बंदा गुनाह कर चुकिया ये चौथी घड़ी फिर रुक जाता है, पंजवीं घड़ी फिर रुक जाता है, छेवीं घड़ी फिर रुक जाता है। मैं हदीस पढ़ के हैरान हो गया। मेरे नबी ने फरमाया जिन्नी देर तक बंदा पशेमान नहीं हुंदा, तौबा नहीं करता, फरिश्ता इहनूं 6 घड़ियां दे अंदर वेंदा रहिंदा, हुण माफी मंग लै, हुण माफी मंग लै, हुण माफी मंग लै। अल्लाह दे नबी फरमांदे ने मेरे रब ने उस फरिश्ते नूं हुक्म दिता कलम रोक लै, हजे लिखी ना, मेरा बंदा मैनू प्यारा बड़ा, इनू 6 घड़ियां दे अंदर रुक रुक के वेख, हो सकदा माफी मंग लवे। लेकिन ये बदबख्त बंदा माफी नहीं मंगदा, अल्लाह सामने नहीं रोंदा, नहीं गिड़गिड़ांदा। मैं हदीस पाक च पढ़िया गुनाह कीता 6 घड़ियां फरिश्ता रोक चुके है, लेकिन फरिश्ता एदा एक गुनाह लिख दिंदा है, एक गुनाह लिखिया गया इस बंदे दा। मैं हदीस पाक च पढ़िया, पाक नबी ने फरमाया जदों बंदा नेकी दा इरादा करदा है, हजे इरादा कीता फरिश्ता नेकी लिख भी दिंदा है। सुभान, फरिश्ता नेकी फौरन लिख दिंदा है। अल्लाह दे नबी फरमांदे ने जदों बंदा नेकी दा इरादा कर लिया, नेकी दे इरादे ते ही अजर मिल गया। मैं हदीस पाक पढ़ के हैरान हो गया। अल्लाह दे नबी ने फरमाया जदों बंदा नेकी वाल नूं टुर पिया, इहदे कदम कदम ते नेकी लिखी जा रही है। मैं हदीस पाक पढ़ के बड़ा तड़पिया। ए बंदा जदों नेकी कर गुजरदा, अल्लाह इनू 10 गुना अजर ते सवाब अता कर देंदा। कीती एक नेकी है 10 गुना नेकियां दा अल्लाह अजर ते सवाब अता कर दिया। आना मेरे वीरा कुरान मजीद दे अंदर कुरान की कह रहा है, अल्लाह फरमांदे ने नहनु नकुस्सु अलैका अहसनल कससी, असी बड़े बड़े प्यारे किस्से बयान कीते ने। एक ऐसे बंदे दा मैं किस्सा सुना देना चाहना वा, ओदे बाद मैं एक हदीस सुनावांगा, वो भी बड़ी प्यारी है। ओ हदीस मेरे वीरा अल्लाह साल अंदर किन्नी बारिश पांदा है, ये हदीसे पाक अंदर ये हदीस मौजूद है। पहले इस तो पहले मैं एक किस्सा सुनाना चाहना वा। अल्लाह दे नबी जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम ने फरमाया एक ऐसा बंदा दुनिया विच गुजरिया है जेदी दुआ करन उते मेरे अल्लाह ने सूरज नू रोक दिता। सूरज रुक गया यदि दुआ उते। बाज लोग लिखते ने कि इहदा नाम हजरत यूशा बिन नून अलैहिस्सलातु वस्सलाम सी। बाद लिखते ने नबियां विचों कोई पैगंबर सी, कोई अल्लाह दा नबी सी। ए नबी करदा की है, पैगंबर करदा की है। ए नबी करदा है वे जंग लगी है, जंग दे अंदर शामिल है, जंग दे अंदर मौजूद है, जिहाद कर रहे हैं अल्लाह दे राह दे अंदर। जिहाद करन तो पहले इस बंदे ने ऐलान करवाया। ऐलान की करवाया, ऐसा बंदा मेरे नाल जिहाद दे अंदर शामिल ना हुए जिन्हें निकाह कर लिया है, रुखसती नहीं की थी, पीछा मुड़ जाए। नाल की फरमाया, ऐसा बंदा मेरे नाल शामिल ना हुए। जनाब कैसा बंदा जिन्हें बकरियां दा इजड़ ले आए और बकरियां दे अंदर बड़ियां बड़ियां बकरियां हामिला बकरियां ने, ओ भी बंदा पिछा मुड़ जाए। मेरे नाल जान दिया उस बंदे नू भी इजाजत कोई नहीं ने। इस बंदे ने इस तरह दे ऐलान कीते करके जिहाद ते टुर गया, नाल मुजाहिदीना नू ले गया। जंग लग चुकी है, जिहाद होना शुरू हो गया। वेंदा की ये सूरज गुरूब होन जा रहा है। मैंने सूरज नू मुंह करके फरमाया, ऐ सूरज तू भी अल्लाह दे हुक्म दा पाबंद है, मैं भी अल्लाह दे हुक्म दा पाबंद। तू भी रब दी मखलूक है ते मैं भी रब दी मखलूक हाँ। ऐ सूरज अल्लाह दे हुक्म नाल रुक जाए थे साडी असर दी नमाज किते जाया ना हो जाए, साडी असर दी नमाज इस जंग दे अंदर किते रह ना जाए। मेरे अवीरा मेरे पाक नबी ने दसिया असर दी नमाज दी एडी अहमियत एडी फजीलत एदी दुआ उत्ते मेरे अल्लाह ने सूरज नू रोक दिता।
سورج رک گیا، جنگ لگ گئی ہے، جنگ ہو رہی ہے، اللہ نے مسلمانوں نو جنگ اندر فتح تھا کی تھی۔ انا میرے اویرا پاک نبی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی آخری میں حدیث سنا کے اپنی گل مکدی مکا دیاں۔ اللہ دے نبی فرماندے نے اللہ ہر سال اے نہیں کہ کدی بارش کٹا دیندا یا بارش ودا دیندا، پانی آسمان تو میرے نبی نے فرمایا بدلاں وچوں پانی اللہ دے رسول فرماندے نے ایک مقدار چی آندا ہے، ہر سال نہ کٹدا نہ وددا، بارش اونی ہوندی ہے۔ اللہ دے نبی فرماندے نے اللہ جگہ بدل دیندا ہے، ایس سال ایس علاقے چ زیادہ بارش ہوئی ہے، اگلے سال دوسرے علاقے دے اندر زیادہ بارش ہو رہی ہے، اللہ نے علاقے بدل دیتے، جگہ بدل دیتی ہے، بارش بالکل ایک مقدار چی ہوندی ہے ہر سال اور ہمیشہ تو انجی ہو رہا ہے، لیکن اللہ جگہ نو بدل دیندا ہے۔ اے صحیح حدیث ہے جڑی میرے سامنے کھلی پئی سی، اللہ دے نبی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے چند فرمان سنائے نے۔ ہاں میرے اویرہ بڑے حیران کن بڑے پیارے فرمان ہیں، اور قرآن کی کہہ رہے ہیں، قرآن اندر نحنو نقص علیک احسن القصص بما اوحینا الیک ھذا القرآن وَإِن كُنْتَ مِن قَبْلِهِ لَمِنَ الْغَافِلِينَ۔ اللہ کے دعا ہے مولا کریم جو سنے اللہ عمل دی توفیق عطا فرمائے، اللہ زندہ رکھے دین اسلام، اللہ موت آئے دین اسلام تھے۔ آخر دعوانا